وعلى آله وصحابه أولي الصدق والصفاء أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد لقد كان لكم في رسول الله أسوة حسنة وقال الله تعالى في مقام آخر محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود پڑھنے کی صلاۃ و سلام الصلاة والسلام عليك يا سيد المرسلين وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا بس رسول اللہ مٹ جائیں گے لیکن یہاں نام شان جہاں مٹ جائیں گے لیکن یہاں حشر تک نام نشان جدر رہ جائے بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا اطلسو کم خواب کی پوشاک پہ اطلسو کم خواب کی پوشاک پہ نازن ہو اس تنے بے جان پر خاکی کفن رہ جائے گا بس رسول اللہ سب فنا ہو جائیں گے کافی ولیکن حشر تک سب فنا ہو جائیں گے کافی ولیکن حشر تک نعت حضرت کا زبانوں پر سخن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت
اللہ تبارک و تعالی جل وعلا دی حمد و ثنا تو بعد آقائے نامدار شفیع روز شمار حضور احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات طیبات تے کروڑہ مرتبہ درود و سلام تے نظرانے پیش کرن تو بعد زینت اسٹیج علماء کرام اسیران ناموس رسالت محافظین ختم نبوت و ناموس رسالت تحریک لبیک یا رسول اللہ پاکستان میں ذمہ داران عہدیداران کارکنان پنڈالش موجود نبی علیہ السلام میں سارے نوکر علامہ فیاض احمد قادری صاحب آپ اور علامہ محافظ ختم نبوت و ناموس رسالت علامہ عطا طاہر صاحب دامت برکاتہم العالیہ اور تمام ساتھی اور بانیان محفل معاونین محفل میں کسی کا نام اناؤنس نہیں کر سکتا اگر وقت دی قلت دے پیش نظر ایک گل یاد رکھو تسی جس کریم دی محفل چاہے ہو جس مالک دین واسطے آئے ہو تواڈے ساڈے نام ہی جان دے نے ساڈیاں محبتاں دی اوقات بڑی دیر تو تسی تشریف فرماؤ اور بڑی دیر تو تسی منتظر ہو اتنی دیر تک کوئی بندہ روٹی دے چاولوں واسطے نہیں بیٹھتا یہ دیتا ہے اتنی دیر تک کوئی حلوے دے تھال واسطے نہیں بیٹھ سکتا اتنی دیر کوئی بیٹھ سکتا ہے تو سیدہ آمنہ پاک دے لال واسطے بیٹھ سکتا اتنی دیر تک کوئی بندہ اپنے ذاتی اغراض و مقاصد واسطے نہیں بیٹھ سکتا میں اپنے جوانوں بچوں بزرگوں چند گلاں کرنیاں نے اور میں امید کرنا جس ذوق نال تسی میرے جیسے ناچیز قدرہ جے تحریک دے کارکن نو عزت بخشی ہے اس محبت نال تسی میں نو سنو گے بھی اسی اس تھے بیٹھ کے کسی نو گولی مارن نہیں آئے بم چلان نہیں آئے کسی دن راحت کی چنو چھلن نہیں آئے اتعاون دستے بھی کوئی مقصد ہے کہ تو انہوں دسیا جائے کہ اسی جڑی درد بھری صدا دے رہے ہیں وہ کھڑکا رہے ہیں ہزارہ دروازے تے دستک دیتی ہے کئی سیدھا جواب دیتا ہے کسی پٹھا جواب دیتا ہے کسی مندہ بولے ہے پھر بھی اپنی آواز بند نہیں کیتی کدی کسی جیلہ سٹے پرچے کٹے سارا کچھ کیتا لیکن اصلا لبیک دی آواز مٹھی نہیں ہونے دیتی اللہ دی مہربانی کہ تسا سارے کچھ نو دیکھ کے آخر کوئی درد تے ہے میں جس بنیاد پہ تم چل رہے ہیں صرف وہ دسنا ہے کہ وجہ کیا ہے ہزارہ رکاوٹوں دے باوجود لبیک الحمدللہ دن بدن مالک دے فضل بلندی دی جانب جا رہی ہے اپنی طرف تو مٹان والے کوشش کر دے دیں کہ جناب انہوں مٹا دئیے انہوں جناب اعلیٰ پتھروں دے تھلے دے دئیے اے دوبارہ اٹھن جوگے نہ رہن اے جو منہ پھیر دینے تے پلٹ کے دیکھ دینے اے پودا 10 فٹ دا سی تے 100 فٹ دا مالک انہوں بڑھا دے آئیے یہ ریزن کیا ہے ریزن صرف اتنی ہے کہ اسی کوئی یہ نہیں کہہ رہے کہ سانو تخت تلایا ہو علامہ اطہر صاحب نو میں نو علامہ فیاض صاحب نو حضور دینا غلامہ نو اسی یہ نہیں کہہ رہے کہ انہوں نے تخت تلایا ہو اسی آنے حضور دا دین تسی تخت تلایا ہو اسی توڑے پیچھے ٹوٹ ہو سادی جی گالے بھائی تسی نا بھی لے آئے اسے پاک مدینہ دی ریاست کا تسی حضور دا دین لے آؤ اسی توڑے مدد ٹوٹ ہو کوئی جھگڑا نہیں کوئی گال بندہ نہیں کسی دی جناب اعلیٰ کردار کشی نہیں آؤ اللہ دا قرآن پڑھیے صرف توڑے کے دست بستائے عرض کریے کہ جڑے ساڑھے نال کوئی اختلاف میں رائے رکھتے ہیں انہوں نے سوالہ میں جواب بھی ہو جائے کہ بھائی اسی جڑا نظام چاہنے وہ کیڑا نظام ہے اور ان دے نال غریب نو کی لب رہے پہلے تو مزدور نو شروع کریے نا ماڑے نو شروع کریے کہ پاکستان دے اندر سب تو زیادہ تعداد خط غربت تو تھلے رہنا لے تو انہوں دسیے کہ حضور دا دین غریبہ نو کی دینا پھر امیرہ نال گل کریے امیر حضور دے دین دے نیڑے لگے تو پھر حضرت عثمان غنی کی طرح اسلام امیر نو کی عزت عطا فرمائے پھر بیمار نال گل کریے
پھر زمیندار نال کریے، پھر تاجر نال کریے، پھر نکے بال نال کریے جڑا بیٹھا ہے، پھر انہاں بزرگاں نال جنہاں دیاں داڑیاں اسلام دے اندر سفید ہو گئی ہیں خدمت کرتے ہیں، انہاں نال گل کریے کہ اج جناب اولڈ سٹیزنز واسطے سپیشل سیٹاں تے سپیشل لینا یہ اج انگریز بنانا پھردا ہے۔ تے نبی رحمت نے 14 صدیاں پہلے فرمایا سی لیسا منا من لم یعکر کبیرنا ومن لم یرحم صغیرنا، وہ ساڈے وچوں نہیں ہے جڑا وڈیاں دی عزت نہیں کردا نکیاں تے شفقت۔ پڑھیے قرآن جی، بڑے عاشق رسول ہو، گوڑیاں تو ہاتھ لا دیو یار، جڑے بندے تھکے نہیں بیٹھے تے ینگ بچے ہو، بزرگاں نو بیٹھن دیو جویں مرضی بیٹھن۔ میں قرآن پڑھن لگا دل مننے تے سبحان اللہ۔ خالق کائنات نے ارشاد فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ، البتہ تاکید تواڈے واسطے بہترین نمونہ رسول اللہ دی زندگی دے اندر یہی پیغام دیوان آیا، ہل چلاون والے جناب اعلیٰ دیہاتیاں نو، ہل چلاون والے جناب اعلیٰ دہاڑی دار مزدور نو، جناب اعلیٰ فصلاں لاون والے نو، جناب اعلیٰ دہاڑی کرن والے مستری نو، مزدور نو تے دکان کھولن والے تاجر نو، یہی گل کرنا آیا تگڑے نو تے یہی گل کرنا آیا ماڑے نو کہ میرے سونے رب کریم نے فرمایا تواڈے واسطے بہترین نمونہ میرے نبی دی زندگی۔ اے جناب اعلیٰ رب سونے فرمایا، سچے رب نے فرمایا بہترین طریقہ ہے اگر تو پیو ہے اولاد کی تربیت میں کرنی ہے میرے مصطفیٰ دے طریقے نو دیکھا، اگر تو نانا ہے نواسیاں نو کیویں سمجھانا ہے میرے مصطفیٰ تو سکھ۔ صدقے دیا کھجوراں جناب اعلیٰ تقسیم ہو رہی ہیں، اس دوران جناب اعلیٰ حسنین کریمین وچ ایک شہزادے چپ کے کھجور اپنے مبارک منہ وچ پائی تے تیرے تے میرے سونے کریم نے اپنے مبارک انگلی منہ وچ پا کے فرمایا کخل کخل اینو باہر کر دے میرے شہزادے، تینوں پتہ ہونا چاہیے صدقہ ساڈے تے حرام۔ یہ دسے آیا کہ چھوٹے بالا نو بچپن تو یہ چیزیں سکھاؤ گیا کہ بڑے ہو کے بھی جناب اعلیٰ انہوں نے حلال حرام دا پتہ رہنا آیا، یہی تربیت دا اثر سیا، یہی تربیت دیا برکتہ سنا۔ جدو جناب اعلیٰ اہل بیت دا قافلہ انہاں دے سر نیزیاں تے سوار سید قیدی بن کے جدو کوفے بنے تے صدقے دیا کھجوراں کوفے والے آنے گھراں دیاں چھتاں تے کھلو کے سیداں دے اوپر سٹیاں تے پتہ نہیں کتنی دیر دے بھوکے نے کچھ کھا لے گیا تے سیدہ پاک پوچھوایا امام زین العابدین کولو اور سید سجاد انہاں کولو کچھ کھجوراں کس چیز دیا نے، جدو سید پوچھتا ہے کھجوراں کا دیا تو کہتے ہیں صدقے دیا، تے سیدہ نے فرمایا کہتے ہیں یا اہل الکوفہ ان صدقۃ علینا حرام، او کوفے والے ہو ساڈے تے صدقہ حرام ہے، اساں منگن والے بن کے نہیں آئے، اساں جنتاں بھی ونڈن والے بن کے۔ اعلیٰ حضرت فرما کے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے نور تیرا سب کرونا تو ہے نور تیرا سب گھرانا نور کا۔ یہی لبیک دا خادم تواڈے دروازے تے سمجھاون آیا، اپنے بالوں دی تربیت بھی حضور دے دروازے تو لبنی ہے، اپنے حق دا جناب اعلیٰ حاصل کرن دا طریقہ بھی تینوں سرکار دے دروازے تو لبنا ہے، اپنی عزت نفس دی حفاظت بھی تینوں حضور دے دروازے تو لبنی ہے، ماڑے تے تگڑے دے فرق مٹاون دا اصول بھی حضور دے دروازے تو لبنا ہے کہ جدوں ایک مزدور نے آ کے سرکار کو سلام کیتا تو دے ہتھاں دے چھالے سرکار نے دیکھیا، پھر تیرے تے میرے آقا نو ہاتھ ملایا،
مسافہ کیتا دے ہتھاں دے چھالے سرکار دے ہتھاں کو لگیا میرے کریم آقا نے فرمایا تیرے ہتھاں دے چھالے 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 آج جڑا مزدور 8 گھنٹے ڈیوٹی کرے ڈیوٹی دے دوران نہ گرمی دیکھے نہ سردی دیکھے کیوں کر رہے ہیں بچے کہتے ہیں بالا دی روزی ہے گھر والے بھی دکھال لینے کی ملا انہاں سارے دی خدمت بھی دے کرنی ہے اس مزدور سے مستری نکل کر رہے ہیں جڑا 8 گھنٹے دھوپ پہ کھلو کے کم کرتا ہے جیسے انہوں آکھا جائے 500,000 دی خاطر دہاڑی کرنا لیا گرمی دہاڑ کٹنا لیا اللہ دے گھروں آواز آئی ہے حی علی الصلاۃ یہ آواز تقرار نال روزانہ 10 باری آندی ہے ہر اذان دے اندر 2 باری یہ جملہ دہرایا جاتا ہے روزانہ 10 باری آواز آندی ہے جڑا 8 گھنٹے دھوپ وچ کھلوتا ہے وہ بھی کہتا مولوی صاحب ٹائم کوئی یہ میں ہے کہ نہیں مولوی صاحب ٹائم کوئی نہیں اچھا جی جناب 8 گھنٹے تیرے کوئی ٹائم ہے تیرے کوئی 10-15 منٹ نماز دا ٹائم نہیں ہے چل جناب اعلیٰ انہاں نال گل کریے جڑے دکاناں تے بیٹھے اسی ایک کل دی گل ہے فیض آباد بلایا حضور دی ختم نبوت واسطے آ جاؤ کہندے نے مولوی جی ایک دن دکان بند رہیا تینوں پتہ نہیں مہینہ پورا خسارہ پورا نہیں ہوندا مہینہ پورا خسارے نہیں مکدیا میں کہنا چاہنا جڑی قوم 4 دن رسول عربی دی عزت واسطے نہیں نکلی مالک نے 4 مہینے کرونے میں دکاناں بند کروائیاں کہ نہیں کروائیاں ایک گل دل دی تختیاں تے لکھ لو کہ جناب اعلیٰ حضرت یوسف علیہ السلام دی قیمت لگی سی مصر دے اندر حالانکہ تو تعارف ہی نہیں سی ہویا کہ رب دا نبی ہے صرف قیمت لگی سی جدوں تک پورا مصر حضرت یوسف دے دروازے تے ویکھ نہیں سی گیا غلام نہیں سی بنیا رب کریم نے ادوں تک جناب اعلیٰ قحط نہیں سی ہٹایا ذرا سوچو کہ یوسف علیہ السلام دی قیمت لگے تے 7 سال قحط آندا ہے تے جس ملک چ رسول ربی دی توہین ہوئے تے گستاخ رہا ہو جائے جتے حضور دے حق کے بلند تے کوئی رد عمل نہ آیا جتے نبی رحمت کے خلاف گلا ہوڑا خلیفہ بلا فضل سیدنا صدیق اکبر دی تکفیر ہویا تے کوئی جناب اعلیٰ قرار واقعی ملزم نو سزا نہ ملیا ایسے لمحات دے اندر کوئی آکے جناب کروڑے کیوں آ گئے مکڑیاں کیوں آ گئی پکیاں فصلیں کیوں اجڑ گئی آج بھی لپیٹ تواڈے بوہے کھڑکا کے کہہ رہی ہے آج بھی موقع ہے کہ تساں اپنی غفلت دا معافی مانگو اللہ رسول دی بارگاہ وچ آ کے کہ پچھلے دی معافی دے رہے ہو آج تو بعد وہی ہوے گا جو اللہ دا اون حبیب دا دین کہندا ہے یہی مشورہ بریلی والا بابا دے گیا ہے کہ آج لے کی پناہ آج مدد مانگ ان سے کر لو چلو آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے کل نہ مانیں گیا قیامت میں اگر مان گیا یا رسول اللہ لبیک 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 یا رسول تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اچھا جی گل ہو رہی سی مزدور کا جڑا آج 10 منٹ نہیں دینا نماز نو جڑا 10 منٹ نہیں دینا قرآن نو اس بندے نو مصطفیٰ کریم نے میرے تے تواڈے آقا نے کی عزت دی سبحان اللہ کچھ بول مزدور کسی ایم پی ایم ایل اے نو ہاتھ ملائے برداشت کر دے ہن تے ماشاءاللہ انہاں کول بہانہ لگ گیا کرونا جی پرے تو سلام کرو گل ہسن دی نہیں گل رومن دی ایک پروفیسر اپنے بچیاں میں جناب
وزوں میں خیش ہائر ایڈوکیشن نال جناب مزین کرن والا اپنے گھر بخار آیا ہے تو کرونا تو ڈردے ہوں دی اولاد گھر میں تالے لا کے نس گئی ہے، ایڑیاں رگڑ رگڑ کے مر گئی۔ اے اولاد، اے وفائے، بچہ بیمار ہوئے تو ساری رات وہاں پہ سینے لا کے جناب ویڑے وچ پھردے رہن کے جناب ساہ اکھائے، ابے دا ساہ کیا ہوئے تو اولاد چھوڑ کے چھوڑ کے اے دین اے تو انہوں اسلام سکھایا، اے تو انہوں مسلمان دیا۔ گل کریے تو تسی جناب اللہ کہنے مولویوں کو کیا پتہ، تو انہوں پتہ ہے نا۔ آئیے تو انہوں دساں کہ میرے آقا نے مزدور نو کی عزت دیتی، میں بیمار دی گل کرنا تھوڑی دیر بعد اچھے سبحان اللہ۔ میرے کریم آقا نے فرمایا ہتھاں نو کیوں چھالے کہندا حضور مزدور محنت کرنا وا بچے پالنا وا، فرمایا ہاتھ اگے کر میں تیرے ہتھاں دا بوسہ لینا چاہتا۔ جب حضور نے گل کی تھی مزدور نو بھی رونا آ گیا، حضور میری اتنی عزت میرا وقار، اور کس دور وچ ہاتھ چومن دی گل ہو رہی ہے جتھے مزدور نو اپنے برتن وچ پانی نہیں پیون دتا جاندا، اپنی جُتی نو ہاتھ بھی کوئی نہیں لاون دیندا، تیرے تے میرے آقا نے ہاتھ چاہ کے فرمایا القاسم حبیب اللہ، محنت مزدوری کرن والا اللہ دا حبیب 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 حبیب۔ اگلی گل کہ آج جناب لوگ کہہ رہے یکم مئی کو چھٹی کیجئے، کیوں بھئی کہہ رہے جناب لیبر دے ہے مزدور دے ہے، شکاگو دے مزدوروں دے فائرنگ ہوئی سی، گولی چلی سی، انہاں دی یاد دے اندر جناب دن منایا جاتا ہے۔ میں کہہ جے شکاگو دے مزدوروں نو اپنے حق دا پتہ نہیں سی کہ مدینہ دی گلیاں وچ نبیاں دے سردار نے فرمایا سی اعطل اجیر اجرہ قبل ان یجف عرقہ، مزدور دی مزدوری پسینہ سکر تو بھی پہلے دے دیا کرنے۔ اچھی بولو حضور دین میں آنا ہے تو پھر یہ نہیں ہونا کہ آپ کام کریں 3 مہینے آپ کی تنخواہ ہم نیچے رکھیں گے پھر آپ کو جناب تنخواہ آپ کی سٹارٹ، یہ میں نہیں ہونا۔ دبئی تو لے کے سعودیہ تک، سعودیہ تو لے کے پاکستان دے بڑے بڑے ادارے، یہ میں نہیں کرتے۔ مہینے کی تنخواہ نیچے رکھیں گے، 2 کی رکھیں گے، کیوں رکھیں گا؟ میرے کریم آقا نے فرمایا کہ مزدور دے پسینہ سکڑ تو پہلے انہی مزدوری ادا کر۔ اس نالوں بڑا سونا قانون تانوں کہنا چاہیے، یہی قصور اسلام دا کہ انہیں تانوں عزت دیتی، یہی جرم اسلام دا انہیں جناب اعلیٰ تواڈے ہاتھ چوم کے تانوں دسے تو اللہ دا حبیب ہے۔ میری معلومات دے مطابق 4 بندیاں واسطے لفظ بولیا گیا، اس تو زیادہ ہوئے گا تو علماء میری رہنمائی کر دیں گے۔ ایک میرے آقا نے اپنے بارے فرمایا انا حبیب اللہ ولا فخر، میں اللہ دا حبیب۔ دوسرا میرے کریم آقا نے فرمایا السخی حبیب اللہ ولو کان فاسقا، سخی اللہ دا حبیب۔ تیسرا میرے کریم آقا نے فرمایا التائب الشاب حبیب اللہ، جوانی وچ توبہ کرن والا اللہ دا حبیب۔ چوتھا میرے مصطفیٰ کریم نے فرمایا القاسم حبیب اللہ، محنت مزدوری کرن والا اللہ دا حبیب۔ اونچی بول، یہی جرم ہے کہ اس نے تواڈے کاروبار دے اندر بھی تانوں رب تک پہنچن دا راہ دسیا۔ 5 سال پورے ساڑی قوم کہندی ہے یا اللہ حضرت عمر جیسا حکمران دے دے، لیکن جس ویلے واری آندی ہے نبی رحمت نے نظام نو جناب اعلیٰ حق کے رائے دی دے تحت پرچی دے کے اپنے اعتماد دا اظہار دی کہ جناب اسی وہی چاہنے ہیں جو حضور دا دین چاہنے ہیں۔ جدو باری ہوتی آتی ہے پھر پتہ کی کرنا ہے مولوی صاحب تسی کیڑا جیت گئے، اسی تاں پھر وہ چاچے نال فلانی برادری نال رل گئے، تسی جتنا تے ہے کوئی نہیں، 5000 لگ رہا سی ووٹ دیتے اسی پھر ادھر لے ناراض تے کوئی نہیں، تسی تے ووٹ دیتے نہیں، میں لاہور دی گل کر رہا ہوں، میں غصہ اونچی سبحان اللہ۔ میں ایک گل کرنا میرے سونے ہو کبھی حضرت ہور تو پوچھو ہے، میں اکھاں بند کر کے نا بند کمرے سے ایک پاسے 20,000 سی، ایک پاسے تیری نوکری سی، سارا کچھ ادھر سی، ایک پاسے 72 بندے سن، نظر بھی آ رہا سی اینڈ کی ہونا ہے، ادھر آیا کیوں؟ اونچی بولو، آن دی وجہ کی ہے تینوں حضرت روح دی حضرت ہور دی جڑی روح ہے وہ بھی دسے گی کہ میں اس واسطے آیا کہ قیامت تک جدو حق اور باطل دی تفریق ہوئے گی نا میرا شمار ادھر ہوئے گا جڑے حق نال کھلوتے ہوئے، ہمیں بروز حشر بھی سے ونڈ پہنی ہے نا
کہ کون برادری ازم نال کھڑا ہے، کون پیسے نال کھڑا ہے، کون مفادات نال کھڑا ہے، کون جناب اعلیٰ اپنے ذاتی معاملات واسطے کھڑا ہے، تے کون ہے ایسا جڑا کہ پرچی دی کی ویلیو میری تے گردن نہیں حضور واسطے، جڑا کھلفے سجن دم بدم کارے سجن گاہ جائے انجوی سجن واہ واہ انجوی سجن سجن واہ واہ انجوی سجن تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، مزدوراں اچھا مزدوراں دی گل ہوئی، بیماراں تو بھجن والے ہو آؤ تانوں دسیے کہ بیماراں دی عیادت حضور کس طرح فرمایا، سبحان اللہ، کچھ بولو بیمار نو یہ نہیں کہنا ہون تیرا بچنا بڑا اوکھا ہے تو بس مر گیا بس کوئی وصیت کرنی ہے تے کر دے، اے کوئی گل اے تے انہوں منن تو پہلے مارن والی گل پتہ میرے کریم آقا کس طرح عیادت کر دے سن، سبحان اللہ، آنکھوں میں تانوں نال دعا بھی میرے کریم آقا جدو کسی نے زیادہ شدت بخار ہوتا نا سرکار انہیں سرانے بیٹھ کے انہیں متھے تے ہاتھ رکھا تے متھے تے ہاتھ رکھ کے کی فرمانے سن، لا باس طہورا انشاءاللہ، فکر نہ کر اے بیماری تینوں گناہ تو پاک کرنا، مجھے بولو بیمار دا حوصلہ بدائی دا، میں ڈاکٹر صاحبان اگر کوئی اتنے بیٹھے نہیں یا میڈیکل دے شعبے نال وابستہ نہیں تو میں انہیں دے کے بھی ہاتھ جوڑا گے حضور جاندی کرو، اینا نہ ڈراؤ، اینا تے بندہ بیماری نال نہیں مردا جنہاں تو اڑے ڈرامے نال مردا، یہ تے ہون لوگاں دا جھاکا لے گیا الحمدللہ، یہ تے کرونا دا جنہوں انہوں نے ہوا پایا بس سے چیزیں چھوڑی سی تے جناب ہے جو لوگ نسلے سن کی جیب میں گولی بج گئی، گھارج کسی بندے ناچ وچ مارنی تے سارے نے اندر کو انج ڈرنا کہ پتہ نہیں کی ہو گیا ہے، انج نہ کرو خدا دے بندے ہو، یاد رکھو احتیاط بالکل ہے لیکن احتیاط کوئی ہوئے گی جو دین دے تابع ہو، کچھ بولو اسی تو انہوں نہیں کہہ رہے بے احتیاطیاں کرو لیکن وہ احتیاط کرو جڑی دین رسول دے تابع ہو، کچھ بولو کچھ غصہ کر گیا اس نے بس کر دے، میرے آقا نے فرمایا لا باس طہورا انشاءاللہ، فکر نہ کر اے بیماری گناہ تو پاک کرا، اچھا جی مزدوراں نو انہیں عزت دیتی، بیماراں نو انہیں عزت دیتی، تے آج نہ مزدور دی گلی ہو تے بیمار دی عزت دیکھنی ہے تے سرکاری ہسپتال چلے جاؤ تو اندازہ ہو جائے گا، کافی سکون ہو جائے گا، حضور دا دین جس ٹائم آندا ہے استاد فرماندہ نے کہ علاج تے کردہ ہی کرتا ہے لیکن حضور دا دین تے بیمار ہو نہیں دے، یہ میں دا نظام دینا کہ بیماری لگ دی نہیں، اس واسطے تسی سرکار دے دین نال کھڑے ہو، خدا دی قسم ہے بڑیاں نسلیں بھی آباد ہو جائیں، اگے چلیے میرے آقا دا دین بچیاں نو عزت دینا، جدو حضور دے دین نے آنا ہے پھر زینب جیسیاں بیٹیاں قصور دیاں روڑیاں تے نہیں ہو رہی ہیں، پھر نکے نکے بالاں دیاں اس طرح لٹ کے کھیتاں دے اندر کوئی ظالم نہیں سٹے، تسی میں نے دسو جس ٹائم نکے نکے کل کوئی بچہ دکھا رہا سی میں نے کہ ملتان دے اندر 10 سال دے بچے کو لون جناب انہاں ایک ہجڑے نال دوسرے بڑا یا سی تے ایک 10 سال دا بچہ سی انہاں نال انہاں مجرا کرایا انہاں کڑیاں والے کپڑے پوا کے، تساں میں نے دسو جس ٹائم انج ہونا ہے نکے نکے بالاں نوں انج دے لباس پوا کے تساں نچانا ہے تے اے برائی تے زیادتی والے واقعات ودنے نے تے گھٹنے نے، ایک 100 روپے دا کارڈ تے اون دے اوتے اتنے پیکج لگ جاندے نے کہ ساری رات کوئی بےہودگی تک پہنچے کوئی رکاوٹ نہیں تے نوجوان نسل نو درندہ بنا دیتا ہے، انا کر دیتا ہے بالکل جناب اعلیٰ انہوں خواہشات بد دے اندر، تے پھر کہنا کہ جناب یہ ہو گیا ہے وہ ہو گیا ہے، اچھا انہاں ساری چیزاں دے علماء بیٹھے ہیں، میں مسئلے دی طرف توجہ کر رہا ہوں، کبھی غور کیتا ہے کہ اسی فقہ دی کتابیں پڑھدے ساں کہ جانور نال کسی حلال جانور نال کوئی بندہ اگر اللہ تعالیٰ معاف فرمائے حبیب دے سکتا کسی تو بدکاری واقع ہوئے تو اس جانور کو ذبح کر کے ناپ دینا چاہیے، میرے ذہن وچ سوال پیدا ہونا سی کہ یار ادھر ڈنگر دا کی قصور، میں سوال کیتا استاد کو، میں کہ استاد جی نے کی مطلب ہے،
انہوں نے فرمایا کہ اسلام کلا برائی نہیں ختم کرنا، برائی دے رستے بھی ختم کرنا. کچھ بولو. اس جانور کو ذبح کر کے نپ دیو، مطلب کہ یہ وہ جانور چلتا پھرتا اشتہار نہ بن جائے کہ وہ جانور گزرے تو لوگ آخر اس نال بدکاری ہوئی سی، تاکہ جنہیں نہیں کی مطلب انہیں دل چ بھی گندا خیال آئے، انہیں دماغ چ یہ خیال نہ آئے. لہذا انہوں ذبح کر کے نپ دیو تاکہ گل اتھے ہی ختم ہو جائے کہ ان کی تشہیر کرو ہی. ایتھے وقوع ہوتا ہے مہینہ پورا جناب میڈیا بکواس کرتا ہے، بچے کے ساتھ یہ ہو گیا وہ ہو گیا، جنہوں نے نہیں ذہن چ آئے خیال انہوں نے دماغ چ بھی گندگی آ گئی. پھر جس ٹائم سزا دی واری آندی ہے کہ کسی کو سزا ملتی ہے تو سزا دیں، دکھان کے بھی نہیں. تسی سزا دکھاؤ. زینب قتل کیس والے مجرم کو سزا ملی ہے تو چوکی کو لٹکاؤ تاکہ لوگوں کو پتہ لگے اس جرم دی سزا. کچھ بولو. لاش لٹکی رہے میڈیا دکھائے جناب انہوں تو بچو. تسی میں دسو سریعام سزا ہوئے اگر برائی گھٹے گی کہ ودے گی؟ چور دا صرف ہاتھ وڈو تے انہوں میڈیا تے دکھاؤ، چوری ودے گی کہ گھٹے گی؟ شرابی نو سکوڑے مارو تے میڈیا تے دکھاؤ تے اے شراب دی عادت ودے گی کہ گھٹے گی؟ کچھ بولو. زانی نو جی شادی شدہ ہوئے سنسار کرو، کمارا ہوئے اگر کہ انہوں 100 کوڑے مارو تے میڈیا تے دکھاؤ، اس تو بعد برائی گھٹے گی کہ ودے گی؟ لیکن ساڑھے قوانین بڑے مختلف ہیں. جیڑے اسمبلی دے اندر جاندے نے وہ اے سمجھتے ہیں کہ جناب اتنے دین دی گل کر لی تو پتہ نہیں کی ہویا. میری قبلہ ایک بنگالی شریف بہت بڑا آستان ہے اپنا راول پنڈی دے نال، سید سلطان علی شاہ صاحب اتھوں دے سجادہ نشین نے، ساڑھے بڑے مہربان نے. انہوں نے ایک دفعہ گل سنائی بڑی مزے دی کہ انہوں نے ایک پارلیمنٹیرین مرید سی عقیدت مند سی، انہوں آکھیا یار تسی جو اسمبلی اچ بیٹھے ہو تسی حضور دے دین دا کوئی بل کیوں نہیں پاس کرتے؟ کچھ بولو. بل کیوں نہیں پاس کرتے کہ نبی پاک کا دین آ جائے؟ انہیں کہ جی میں گل کراں گا تو انہوں دساں گا، مہینے بعد واپس پڑے آؤ. میں کہ یار گل نہیں کرتی. انہیں کہ حضرت جی گل کی دساں میں 5-7 بندے نال گل کیتی ہے، کچھ سندھ دے کچھ بلوچستان دے بڑے وڈیرے کہ میں انہوں نے کہا یار کیوں نہ آپ ایک بل پاس کریے جن دے اندر حضور دے دین تے شریعت کو لاگو کرنے دی قرارداد ہو. انہوں نے پتہ کیا انہوں نے کہا چودھری صاحب آپ پاگل ہو گئے؟ ہائے انہوں نے جواب کہہ رہے چودھری صاحب آپ پاگل ہو گئے؟ لیکن کی مطلب؟ لیکن دیکھیں جتنی اسمبلی سے تنخواہ ملتی ہے نا، ہم سردار ہیں وڈیرے ہیں، ہمیں اس سے بہت زیادہ ہمارے پاس اپنے موجود ہیں، ہم اس کے محتاج نہیں ہیں. اس سے بہت زیادہ پیسے ہم الیکشن میں لگا دیتے ہیں. انہیں کیا پھر کہتے ہیں ہم اسمبلی میں آتے ہی اس لیے ہیں کہ کہیں یہ قانون پاس نہ ہو جائے، کہیں وڈیرے اور ملازم کا فرق ختم نہ ہو جائے. سمجھ آئیے؟ یہ حضور کا دین ہے جڑا امیر تے غریب نو ایک صف وچ کھڑا کر دیتا. یہ نبی پاک دی شریعت ہے کہ اگے اے بزرگ بابا بیٹھا ہے اگر ماڑا تو پیچھے کوئی پراڈو والا آ کے انہوں نہیں کہہ سکتا تو غریب ہے تو پیچھے چلے جا کے میں بیٹھا گا. یہ اس واسطے اتنے بیٹھے گا تو میں تا بیٹھا تو میں نے اٹھا نہیں سکتا، میں نے اتنے مصطفیٰ دے دین میں بیٹھا. میں نے میرے آقا دی شریعت ہے. مسجد دی اگلی صف دے اندر پھٹے پرانے کپڑے والا کو بیٹھا ہوئے تے پنڈ دا چودھری تے جناب نمبردار آ کے انہوں اے نہیں کہہ سکتا. ویسے کوئی اٹھ کے جگہ دے دے علیحدہ چیز ہے، لیکن نمبردار چودھری وڈیرا ایم پی ایم ایل اے انہوں یہ نہیں کہہ سکتا تو غریب ہے تو پیچھے جاتے ہیں کہ ایسی بیٹھے. اس واسطے کہ اگے اعلی حق انہوں مصطفیٰ دے دین. ناراض تو نہیں؟ ساڑھی دعوت ہے بالکل سیدھی. لوگ سمجھتے ہیں کہ پتہ نہیں آن گے تو ساڑھیاں دھونا لا دیں. یہ مولویاں نے آنا تو کیمے والی مشینیں پورے بندے دے دینے. وہ خدا دے بندے ہو، اسی تو انہوں کہنے ہیں کہ رسول عربی دا دین آئے. یہ دین وہ ہے جڑا زندگیاں بچاون والا، ناحق بندے نہیں ماردا. ہے کیڑی گل ہوئی؟ دادے دی دشمنی شروع ہوئی ہے تو پوترے تک بندے ہی مار رہے ہیں. حضور دا دین انج دیاں دشمنیاں نو کدی بھی وجود وچ نہیں آتا. میرے آقا نے فرمایا 3 دن تو زیادہ کسی مسلمان واسطے جائز نہیں ہے دوجے مسلمان نال گل بات بند. تھوڑے علاقے نہیں ہوتا، میں لاہور کی گل کر رہا کہ وہ دادے کی لڑائی ہوئی سی تو پوترے تک لڑتے آنے. ہوں کچھ دن پہلے لاہور لکھو ڈیرے پتہ نہیں 30 سال پرانی دشمنی کی صلح ہوئی ہے الحمدللہ.
30 سال تک ایک دشمنی چلی، کتنے بندے 100 تو زیادہ بندے دونوں اطراف تو مر گئے، تے وہ لوگ جڑے اپنی ذاتی دشمنی بندہ مار دینے تے گناہ نہیں سمجھتے، لیکن جس وقت ناموس رسالت واسطے ختم نبوت واسطے ممتاز قادری بندوق اٹھانا دے کہ اندرے قانون کو ہاتھ میں ختم نبوت واسطے غازی فیصل میدان میں نکلے تو کہتے ہیں یہ کیا ہو گیا ہے مولویوں کو؟ ناموس رسالت واسطے جس طرح کوئی بندہ میدان میں کھڑا ہوئے پھر انہوں نے اخلاقیات بھی یاد آ جانے، پھر قانون بھی یاد آ جانے۔ وہ بندہ جنہیں پیو نے ایک گال کھڑی سی کسے کہ انہیں 7 بندے یا 5 بندے مار دیتے، وہ بھی کہندے کہ اسلام امن کا درس ہے۔ بندہ پوچھے تیرے پیو نے ایک گال ہی تے کھڑی سی، تو 5-7 بندے مار دیتے، تیرے پیو جیسے لکھاں کروڑا اس خواب تو قربان جتوں میرے نبی دی داچی ایک باری گزر کے بجائی گئی۔ اسلام پاڑے کو کوئی جی ایس ٹی نہیں مانگتا، کوئی سیلز ٹیکس نہیں مانگتا۔ بیٹھ جاؤ، اللہ تعالیٰ برکت دے، میں نے کو حواش والا کر دیا، اللہ تعالیٰ جزا دے تشریف کناتا اتار دے کوئی اگر نیک بندہ ہے کوئی نیکی کر سکتا ہے، اللہ تعالیٰ اجر دے کو حواش والا لگے۔ اچھا بھائی، میرے آقا دا دین تواڈے تو جی ایس ٹی اچھی بولو نہیں، کوئی سیلز ٹیکس نہیں مانگتا، ایڈوانس ٹیکس نہیں منگتا۔ 2015 میرے کل گڈی سی، میں پچھلے سال انہوں نہ کرایا، تو اسی یقین منو پتہ ہے انہوں نے کی لکھیا، انہوں نے کہ ٹرانسفر فیس 2000 روپے تے ایڈوانس ٹیکس 90,000۔ اسلام آباد نمبر دی گڈی سی، میں حیران رہ گیا کہ جناب ٹرانسفر دی فیس 2000 تے جناب ٹیکس میں تے 90,000 تے انہوں نے یہ نہیں کہ فرقہ بدل دیتا ہے، اسے فرقے تے صرف اے میں کالے قلم نہ لکھ کے دیتا ہے، اس لکھن دا انہوں نے 92,000۔ حضور دا دین تیرے تے انج دیاں پابندیاں اچھی بولو نہیں لانا، پھر بھی تو گلن کرنا ہے کہ دین آ گیا تو کیا ہو۔ کچھ کہتے ہیں مولوی صاحب دین پہ چلنا کون سا آسان ہے، حیرت دی بات ہے کہ کوئی انہاں دے بچے امریکہ تے یورپ تے دبئی جاندے نے تے گڈی تیز نہیں چلاندے، کیوں؟ کہتے ہیں اتنا قانون بڑا سخت ہے، زیبرا کراسنگ تو علاوہ روڈ کراس نہیں کرتے جی، یہاں کے قانون بڑے سخت ہیں۔ اچھا اے میں پبلک پلیس دے ہوتے تھوک نہیں چھڑ دے، کیوں؟ یہاں کے قانون بڑے سخت ہیں۔ تھوک سٹرن دے روڈ دے ٹرن دے ہوتے پابندیاں جے اگر دنیا دار بناون وہ برداشت ہو سکتی ہے، جیڑی پابندی پروردگار لاوے وہ نہیں ہو سکتی۔ کیسی بات، جیڑا بندہ لون چھٹی بیٹھا ہے، حلال لون ہے دے کھاندہ نہیں کہنا میں نے بلڈ پریشر ہے، ڈاکٹر نے آکے کھادا تے مار پویں گا۔ اس بندے نو جدو کہنے ہیں نا کہ رشوت نہ کھا، کہنا مولوی صاحب گزارا نہیں ہوتا، لون بغیر ہو گیا۔ جیڑا حلال انہوں شکر دے ہو، انہوں شہد دے ہو کہ کھا، کہنا نہیں میری شوگر وات جانی ہے، ڈاکٹر کیا مر پویں گا، میں نہیں کھا سکتا۔ حلال شہد چھوڑی بیٹھا ہے، لیکن انہوں کوئی شراب نہ پید، کہنا مولوی صاحب گلا خراب ہوتا تھوڑی کھنگ چھنگ رہی۔ اچھا بہانے پھر اخیر دے، میں شادی دے ہوتے ہو میں اپنے علاقے گیا تو میں نے پتہ چلا کہ کوئی ایمیں دی بغیرتی ہو رہی ہے، میں سنانا، میں آنا مجھے بولو سبحان آ رہے ہو دریا تاجدار ختم نبوت زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد۔ بڑی فرمائشاں بھی ہیں تے میں یہ سامنے والے نو بھی دیکھنا ہے کہ نہ ہوئے کہ بھئی اگلی دفعہ میرا نام سن کے نہ آن کے بے سپیکر چھڑانا پہندا ہے۔ اچھا اچھی سبحان اللہ پڑھ، وہ اسی سمجھایا نا کہ شادی کو تے میں کہ انج نہ کر چاچا، اپنی اولاد کو سمجھاتے کہ میں نے پتہ کیا میں وہ نے کہ مولوی صاحب تسی تے ہر ویلے ڈانگ چکی ہوندی ہے، خوشی دا موقع ہے کدی کدی بچے نوں چھٹی دے دینی، گل ہسن دی نہیں گل رومن دی ہے یار۔ میں نو ایک گل دسو، او قوم جیڑی شرابہ تے لکھاں لا دے، او قوم جیڑی جناب اعلیٰ کنجریاں تے خسرے نچان ویلے شادی دے ہوتے 10-10 لاکھ روپیہ سڑ دے، میرے علاقے دی گل ہے کہ بھئی اس جگہ دے ہوتے
وہ ایک گلوکارہ آئی ہے جناب انہوں 3.5 लाख रुपया ویل ہوئی اور دیکھن والے نے منظر دیکھا ہے کہ اس بندے نے بھی 100 روپیہ آ کے اندر تے سٹیا ہے جہاں جتی کا ایک پیر ہور سی تے دوجا پیر ہو جس ٹائم قوم اس حد تک گر جائے اس وقت اندر واسطے دعائی کی جا سکتی ہے ہور جڑے نا جی ہور حل کوئی اسی تے صرف اپنا فرض پورا کر رہے ہیں کہ اے نہ ہوئے اسی بھی نال غرق ہو جائیے زمین کہ میرے رب نے جڑا قانون بنایا کہ کنتم خیر امت اخرجت للناس کہ تسی ساری امتاں تو بہتر ہو وجہ کی ہے کیونکہ تسی برائی تو روک دے ہو تے نیکی دا حکم دے اسی صرف اس بنیاد تے تانوں کہہ رہے ہیں عمل کرنا نہ کرنا میرے ویرو تہاڈا کم ہے ساڈا کم ہے تہاڈے بوئے کھڑکاندے رہنا ساڈا کم ہے تہاڈے دروازے تے آ کے آوازاں دینا ہوئے حضور دے غلاموں آ جاؤ آج بھی وہی دروازہ دے جتوں پناہ ملنی نے کہ جڑی جگہ تے دھیاں پتراں دی عزت ہے وہ رسول اللہ دا تعلق کچھ بولو آئیے جناب اعلیٰ یہی گل جناب اعلیٰ جے جوان تو کریے غصہ کر جانا ہے جا کیا میرے پترا بس کر میرے سونے ہن بدماشیاں جناب اعلیٰ گل نہ کریے رسول ربی دا سامنا بھی تو کرنا ہے ساڈے نال ناراض ہو جائے جو بیٹیاں نو آکھیے کالجاں تے یونیورسٹیاں تے سکولوں وچ پڑھن والیاں نو او میری بیٹیوں سر تے چادر رکھو پردہ کرو چادر تھانو مولوی تے پیر نے نہیں پوائی اے چادر دا تحفہ تھانو نبیاں دے سردار نے عطا کیا کیا کیے تے او ناراض ہو جاندیاں دیکھیے جناب اعلیٰ پردہ تو آنکھوں کا ہونا چاہیے پردہ تو جناب اعلیٰ دل کا ہونا چاہیے منہ کے پردے میں کیا رکھا ہے میں انہیں بیٹیاں نو کہنا چاہیے ایک بار یہ آنکھاں بند کر ذرا رسول عربی دا گھرانا ویکھ او پاک بی بیاں نے پردہ کیتا ہے تیرے ورگیان مکھرما اس خاک خرابر بھی نہیں جتو حضور دے گھر دیا بی بیاں ایک بار انہاں پردہ کیتا انہاں تے نہیں کیا کہ پردے دل دے انہوں نے منہ دے پردے دے اندر کی رکھے آیا پھر جناب اعلیٰ غصہ کر دیا نے پردے دی گل سن کے انہاں بیٹیاں نو میں گل کرنا چاہتا یہ پردہ نبی رحمت دی بڑی بڑی نعمت یہ پردہ نبی رحمت دی عطا تے تحفہ تاڑے واسطے جس ویلے جناب اعلیٰ دی بن حاتم دی بہن حاتم تائی دی بیٹی قیدی بن کے آئی نبی رحمت دے میرا ویر چلا گیا ہے میں نے کوئی بچن والا نہیں آیا میں سخی پیو دی دیا کیا میں نے کوئی نہیں رہا کرے گا کیا میں قیدہ میں چلوں گی کیا میرے سر سے چادر کوئی نہیں دے گا تیرے تے میرے سونے نبی نے مزمل دی چادر اتار کے انہیں سر سے اسے پوا کے اپنے کردار تک قیامت تک مسلمان امتی نو دس چھوڑے آئے لوگوں بیٹی بیٹیاں دیئے بھاوے مومن دی ہوئے بھاوے کافر دی ہوئے کافرہ دی ادھیاں دے سر کجیا آج ہوتے کلمہ پڑھنا لے اپنی ادھیاں دے سر مل کے کر دیتے ہونا لیا اور نبی رحمت چنانے آلا تاجدار انبیاء جنہیں کل روتا آیا ایک اللہ کے کہنا ظہور اسی زمانے جاغلیت دے اندر بڑے جرم کیتے اسی پتانوں پوجے اسی بچے مارے اسی دھیاں ماری اسی پتر مارے اسی جانورہ دنائیں ظلم و ستم کیتا جناب اعلیٰ کہانی سنا دایا اے میرے آقا ایک میری بیٹی سی میرے گھر دے کے کنواں سی جناب اعلیٰ پانی والا انہوں دارمی دے اندر سنت دارمی دے اندر صاحب دارمی نے بھی نکل کیتا ہے یہ کہنا ہے میرے آقا میرے گھر دے کے پانی نہ کنواں سی میری ایک بیٹی جناب اعلیٰ جو میرے گھر آوڑ دے ہوتے محبت نے میرا استقبال کر دیا اور چھوٹے جہتھا جناب اعلیٰ میرے واسطے دروازہ کھول دیا اور میرے نال بڑی عقیدت کا اظہار کر دیا ایک دن میں لوگاں دیا گلاں تو بچتا بچانا لوگاں دیا گلاں تو بچن واسطے میں جناب انہوں پانی دے کوئے تے لے گیا میں انہوں دکھے نہ لاکھے پانی دے چویکھا وہ دیکھن لگی میں انہوں دھکا ماریا میری بیٹی جب کوئے چھری انہوں کھوتا آیا انہیں آخری واری میں نواز دی تھی یا حضور نے آواز سنی اتنا رویا
روئے کہ میرے آقا دی داڑھی مبارک آنسواں نال تر ہو گئی ہے۔ صحابہ کہنے لگے تو اچھا نہیں کیتا حضور روا دیتا ہے۔ آقا فرماتے نے نو کچھ نہ کھو انہیں جو کیتا ہے وہ دسے آیا۔ پھر تیرے تے میرے آقا فرماتے ایک باری پھر دس تیری بیٹی کی آگیا، ایک باری پھر دس تیری بیٹی کی آگیا۔ ناظور میں دھینو دھکا مارے تیری بیٹی پڑھنی ہے ڈوبن لگی ڈوب دی ہوئی انہیں آخری آواز دیتی یا بتاؤ ہائے ابا میں تیری بیٹی میں نو بچا لے۔ رسول عربی رویا میرے آقا بدیدہ آیا داڑھی مبارک کھنجوان التر ہو گئی ہے۔ پھر قیامت تک دیاں تھیاں نو بچاون دا انہیں اعلان کیتا سونے دیا۔ پھر اوہی سی جنہیں اعلان کیتا جڑا دو تھیاں دی پرورش کرے گا یا دو بھیڑا دی پرورش کرے گا اچھی تربیت دے گا جدو بالغ ہو جاون انہاں دی شادی کر دے گا وہ جنت وچ کلا نہیں جائے گا۔ دو انگلاں جڑیاں ہوئیاں نے میرے موڈے نال موڈا جوڑ کے جنت وچ داخل وہ نبیوں میں رحمت لقب پانے والے مراد غریبوں کی برلانے والے وہ اپنے پرائے کا غم کھانے والے مصیبت میں غیروں کے کام آنے والے مصیبت میں غیروں کے کام آنے والے۔ بس یہی پیغام نماز لپیک کڑے دروازے تے آئی کہ جنہ تھیاں نو نبی پاک دا دین بچایا جنہ پترہ نو حضور دا دین بچایا کہ جناب اعلیٰ بچہ روئے کلہ بچہ رویا ہے حضور مسجد نبی شریف نماز پڑھ رہے بچے دے روڑ دی آواز آئی تیرے تے میرے کریم نے نماز مختصر کی تھی جا کے دروازہ کھٹکا کے فرمانے دے کہ کون نماز مختصر فرما رہے کہ جنہی نماز دی کیا شان میرے آقا نے فرمایا تعبد اللہ کانک تراہو فَإِن لَمْ تَكُنْ تَرَاهُ فَإِنَّهُ يَرَاكَ رب دی عبادت اج کر جے میں رب نو ویکھدا پیا اج نہ کر سکے تے پھر اج کر جے میں تینو رب ویکھ رہا۔ ایسی نماز پڑھن والا سونا نبی ایک بچے دے رون دی خاطر نماز مختصر کر کے اوندا دروازہ کھڑکاندے فرماندے بچے نو چپ کراؤ بچیاں دا رونا مینوں بے قرار کر دے۔ اگر ایک گلاں ٹی وی ریڈیو تے اخبار دے ہوتے کیبل دے ہوتے انہاں ساری چیزاں تے چلائیاں جان تسی دسو کہ بچیاں دے قتل دے واقعات بدل گے کہ گھٹن کہ کنہاں دی ذمہ داری ہے؟ تسی مشہوریاں دے سکتے ہو بےہودگی نہیں تسی ایک 200 دے شیمپو دی خاطر مسلمان دھی دا دوپٹہ کھولیا تسی 100 روپے دی کریم دی خاطر مسلمان بیٹی دے چہرے نو بے پردہ کر دیتا تسی جناب اعلیٰ ایک پروڈکٹ دی خاطر مسلمان بیٹی دے جناب اعلیٰ عزت و ناموس اتار کر دیتا اسی آنے صابن ویچو شیمپو ویچو ٹافیاں ویچو بوتلاں ویچو پردیاں دی عزتاں ویچو یہ مسلمان دی دھی آ کے دسے گی سانو کہ بوتل مٹھی ہوتی ہے کہ کھوڑی ہوتی ہے بندے مر گئے نے یہ آ کے دھیاں دسن گیا کہ جناب اعلیٰ صابن نال منہ چیٹا ہوندا ہے کہ نہیں یہ مسلمان بیٹی دسے گی کہ جناب اعلیٰ یہ ٹافی مٹھی ہوندی ہے کہ کھوڑی ہے یہ شربت ٹھنڈی ہوندی ہے کہ گرم ہوندی ہے گل کریے تو پھر کہ اندر مولوی سخت باتیں کرتے ہیں او پیارے ہو سخت گلہ نہیں کر دے اسی آنے ہیں کہ یار او دین لیا اس دین نو تخت لیا جو رسول عربی تیرے واسطے اتنی مشقت میں پہنچا او دین تخت لیا جڑا دین امیر تے غریب نو ایک کٹہرے دے وچ کھڑا کر دیا اور جس طرح انہیں آنے پھر انج نہیں ہونا کہ جناب منسٹر صاحب تے قلم پھیرن تے کروڑا روپے دے سودے کر لین تے سنتری جناب اعلیٰ ساری رات جناب سردی گرمی ڈیوٹی دے تے ہوندی تنخواہ 15,000 ہوئے انج نہیں اونچی بولو آج بھی پاکستان کرپشن بند ہو سکتی ہے پولیس کی تنخواہ تے پاکستان دے پارلیمنٹیرین دی ایک برابر کر دیو چوری ہو جائے میں بڑھ گیا
ایک بندے دے کتیاں دی تنخواہ کتیاں دی خوراک دی ایک دن دی جناب اعلیٰ سمجھ لو دیہاڑ دا خرچہ 12,000 15,000 ایک کتے دی خوراک دا خرچہ ہوگا. دوسرے پاسے اے بحریہ ٹاؤن دی گل ہے. میں غالباً پچھلے سال میں گیا تھے اتنے میں ایک منڈا ملیا. وہ کہتا جی گھوڑے سن پتہ نہیں بلاول ہاؤس تھے. انہیں کہا جی ایک گھوڑے دی دہاڑی دی جڑی ہے نا خوراک وہ 16 تو 17,000 ایک گھوڑے دی. پتہ نہیں کتنے 100 گھوڑے سے. میں کہ تیری تنخواہ کہنا میری تنخواہ 12,000 مہینے. گھوڑا 16,000 کھا جائے ایک دن میں چوارے ہے لیکن غریب ماں دا پتر پورا مہینہ ڈیوٹی دے تے ان دی تنخواہ ہے جناب اعلیٰ 12,000. اے توازن جدوں دا بگڑے ہے ملک دے حالات خراب ہو. اسی پولیس والے بھی کہنا چاہتے ہیں فوج والے بھی کہنا چاہتے ہیں کہ اسی تواڈے دشمن نہیں واللہ اسی مساوات دکھائے. اسی آنے اوویں دا نظام ہوئے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ جدو خلیفہ بنے تو دوسرے چوتھے دن آپ نے جناب اعلیٰ یا 5ویں 7ویں دن سامان تجارت رکھیا جناب موٹے دے اوپر ٹور پہ. حضرت عمر فرماندے نے جناب کدھر کہندے نے بالاں دی روزی بھی تے کرنی. اچھی بولو. انہوں نے کہا حضرت جی تانوں خدمت واسطے رکھیا ہے تانوں بزنس کرن واسطے نہیں. میں کہا پھر گزارا. انہوں نے کہا تسی تنخواہ مانگو کتنی لو گے. میں کہا پھر یہ تنخواہ کہہ ہی دیتی ہے تو پھر 10 کتنی لے لو. انہوں نے کہا نہیں تسی دسو. فرمایا جی میری مرضی تے چھڈے ہی تو پھر ٹھیک ہے جتنی مدینے دے مزدور دی تنخواہ ہے میں نے اونی دے دی. آیا آیا دین آیا آیا دین آیا دین آیا. میں گل کیتی ہے اے کوئی مولوی دا منڈا نہیں ہے ایک جناب پیر دا نہیں ہے ایک گدی نشین نہیں ہے. اس منڈے تو ہی خطرہ ہے اصل دے اندر انہاں سارے چمچیاں نو جڑے جناب اعلیٰ انہاں لوگاں دے ووٹ خریدے سن کہ سڑک بنا دیاں گے نالیاں بنا دیاں گے نوکریاں دے دیاں گے تے پھر اگلے 4.5 سال تک دوبارہ پنڈ وچ وڑدے نہیں سن. انہاں لوگاں تو ڈر رہے نے اصل وچ او لوگ کہ انہاں دی زبان تے نعرہ آ گیا کہ آیا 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 آیا. اصل اے بیداری عقیدت و خوف زدہ نے کہ جاگ اٹھے ہیں اہل سنت کا گونج اٹھا یہ نعرہ ہے دور ہٹو اے دشمن ملت پاکستان ہمارا ہے. پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا. ہم ہیں اہل سنت ہم نے پاکستان بنایا تھا ہم نے ہی انگریز یہاں سے انگلستان بھگایا تھا ہم نے ہی وہ پرچم تھاما جس پر چاند ستارہ ہے. دور ہٹو اے دشمن ملت پاکستان ہمارا ہے. پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا تاجدار ختم نبوت. اینی جی گل سی تسی پلے بن لئی تے ساڑھے پیسے پورے ہو گئے. جی پلے بن لئی تے ساڑھے آن دا مول پہ گئے. اسی دشمن نہیں ہیں خدا دی قسم ہے نہ اداریاں دے دشمن نہ حکمرانہ دے دشمن اسی انہاں دے خیر خواہ. اصل مسئلہ صرف اتنا ہے وہ بخار دے مریض نو جنہاں بخار پرانا ہو گیا ہوئے کھانڈ دا بھی جناب بک بھر کے انہیں منہ سے سٹھوں دے کہتے کوڑی انہوں دا اپنا منہ کوڑا ہے مزاج کوڑے ہو گئے. وہ ساڑھی مٹھی گل سن کے بھی ساڑھے گل پہنے. ایسا نہ کرو خدا دی قسم ہے اسی تواڈے دشمن نہیں اسی تانوں. میرے آقا نے فرمایا اپنے بھائی دی مدد کر مسلمان بھائی دی مدد کر باویں ظالم ہوئے یا مظلوم ہوئے. کسے کہ حضور مظلوم دی مدد تے سمجھ آتی ہے ظالم دی کیویں کریے. فرمایا ظالم نو ظلم تو روکو تاکہ اگے دے عذاب تو بچے. اسی تانوں بچا رہے ہیں اگے دے جناب اعلیٰ عذاب تو. کہ اے تواڈے پنڈ دا نام کی ہے بستی نامہ علی. اچھا بستی نامہ علی دے اندر مسجد ہے تے کدی اس مسجد دا 1400 بجلی دا بل معاف ہویا ہولی ہولی بول رہے میرے گل تواڈی مسجد دا معاف ہے نہیں ہے
1400 रुपया भी बिजली का बिल माफ ना होवे ते सिखां दे गुरुद्वारे ते 14 अरब लग जाए फिर दर्द ते उठदा है। इवें है कि कदी मसीत दे गले च आके इन्हां 2500 भी पाया कि जनाब आला ये थोड़ा जिहा साढ़े तरफों हर महीने को कम काज कर ले नहीं। ते इस्लामाबाद के मंदिर वास्ते तकरीबन 25 करोड़ की जनाब ग्रांट वो मंजूर हो जाए, ये दिल जलदा कि नहीं जलदा? फिर साढ़े गल पैंदे ने देखो आप ये बातें क्यों करते हैं? मैं की करिए सलामियां दी गल हसन की नहीं गल रोवन की। वो खुदा दे बंदे तेन समझा रहे हैं, मेरे आका ने फरमाया ईमान दे जेड़े हैं ना जी वो 3 दर्जे ने। सब तो अच्छा दर्जा यह है कि बुराई देखो तो हाथ नाल रोको, जे हाथ नाल रोकण दी तो ताकत नहीं है तो फिर जुबान नाल रोको, जे वो भी नहीं है तो दिल च बुरा जानो। ये सब तो कमजोर दर्जा ईमान है। ते दूसरे दर्जे ते असीं खड़े हां जुबान नाल तुहानूं मना कर रहे हो, तुसीं फिर भी नहीं खिलाउण दिंदे, जाइए किधर? मैं तो उन्हां ते हैरान हां जिहड़े कहंदे ने कुछ ना आखो हज़रत मौलवी साहब, जिहड़ा जिथे लगे उत्थे ही ठीक। साडे साबका जस्टिस साहब ने जनाब हुण ते रुखसत हो गया है वो खोसा, उन्हें जनाब बकवास की थी। उन्हें क्या जनाब जो शराब पीता है पिए, सूद खाता है खाए तो अल्लाह पूछेगा उसको। बंदा पूछे फिर जेड़ा कत्ल करता है वो भी करे, उन्हें को भी अल्लाह पूछेगा तू इत्थे किस वास्ते बैठा, तू की लेना है? तू वजीर आजम नालों ज्यादा प्रोटोकॉल लेना है कि मैं जनाब पाकिस्तान का चीफ जस्टिस हाँ, किस वास्ते कि तू दीन का मजाक कर? इतना बेलगाम हो गए हो तुसी कि दीन नूं पै जाओ। खुदा दा खौफ करो। इस पाकिस्तान की बरकत है जिहदी असैंबली दे उत्ते कलमा तैयबा लिखा होया। ये इस्लाम की बरकत है कि जनाब आला ओ जिहदा तराजू तुसी तराजू बना के ते जनाब उत्ते लिखा होया तुसी जनाब आला कुरान की आयत के जनाब लोगों के दरमियान अदल नाल फैसले करो। ते ये बाहर सिर्फ लिखण वास्ते नहीं है, कुरान अमल समझ आई? मैं पुलिस वाले साढ़े भाई ने, मैं वकीलों साढ़े भाई ने, जज्जां फौजियों वजीरां मुशीरां MP MLA सारिਆਂ ਨੂੰ ਇੱਕੋ ਗੱਲ करना। अगर चाहते हो कि आने वाली तुहाडियां नस्लों की भी कदर होवे तो खुदा दा वास्ता जे दीन की हिमायत च आ जाओ, दीन की मुखालफत। मौलवियों भी कह रहे हैं, पीरां भी कह रहे हैं कि मेरे समेत जुब्बा दस्तार पा के कोई दीन का लिबादा ओढ़ लवे, लेकिन जो दीन ते मुश्किल वक्त है गल भी ना करे तो जनाब लत्तां कंबण के मैं घर जो जाना है हज़रत साहब राह भी तो कल है ना। तो मैनू ये जरूर सोचना चाहिए कि मैनू इत्थों का डर अज नहीं तो कल मैं मरना ही मरना है। तो ये जिंदगी तो मुकनी है, तो मैं उत्थे भी तो सामना करना जिथे मौलाना ते पीर सारे जनाबे वाला इकट्ठे होवन ते उस जगह ते रसूल अरबी भी तशरीफ फरमा होवन ते आखण तुहानू इस तरह लोगों दित्तियां मेरी खातिर, तुहानू मुसल्ले ते मिंबर मिले मेरी खातिर। जदों मेरे दीन के औखा वक्त है तुसीं किथे खड़े उस टाइम की जवाब दे? मैं सारे को कह रहा कि जिस इदारे नाल तुहाडा ताल्लुक है, तुसी मौलवी हो, तुसी पीर हो, तुसी सूफी हो, तुसी जनाब पुलिसमैन हो, तुसी फौजी हो, तुसी किसी भी जनाब आला शोबा जिंदगी नाल ताल्लुक रखते हो, सब तो पहले हजूर दे गुलाम हो, बाकी चीज़ां बाद। सब तो पहले कलमा पढ़ने वाले मुसलमान हो, बाकी चीज़ां बाद। कुछ बोलो सुभान अल्लाह। नाराज हो गए तो मैं बस प्यारे हो, इस वास्ते साडे नाल गुस्सा ना करो। लबैक तुहाडी हमदर्द बन के आई है, तुहानू नुकसान देवांगे नहीं है। कपा दी या तुहाडी दीगर फसलों कोई तुहाडे तो कुशर मंगे 100 चों 5 मन, क्योंकि जाहिर है मुल का पानी भी लगता है, बारानी जमीन वास्ते 10 मन होते हैं। चलो जी 5 मन कणक 100 चों 5 मन मंगे तो बुखार आ जाएगा। 5 मन 20 मन 1 मन पूरा। अच्छा तो वही बंदा पटवारी नूं जनाब जिस टाइम 10 मन गंदम देन जाता है ना ट्राली के उत्ते, कहना है हकीर के नजराना कबूल फरमा। वही बंदा जो थानेदार नूं जनाब नजराना देन जाता तो जनाब 5-10 बोरियां उतार के कहना जी ये नाचीज नहीं। तुहाडे पासे ते अंब है कोई ना, ऐ तो खानेवाल तो शुरू हो ना ते अगे वो सिर की पट्टी तक मुसलसल अंबा के बाग ही बाग ने। उन्होंने बागां दे अंदर इन्नी को अंबली जिन्होंने सराइकी कहते हैं, वो कोई गरीब का मुंडा तोड़ लवे ना तो
اگلے لتاں باہوں توڑن تک آ جاندے لیکن اگر انہوں نے آکھو 100 چو جناب اللہ کو 5 پیٹیاں اللہ دے نام تے دیو بخار نہیں ہوگا تے پھر وہ بھی عجیب اتفاق ہے ویسے انہ ہو جاتا ہے بندہ جدو اللہ دے دین تو دور ہوئے حالت کیسی ہے کہ وہ اینی اپنی لگ دی ہے تے نال ہی جکھڑ چھوڑ پہ ادھے تو زیادہ بھار ویسے گر جانا پھر اینی کو ہوندی ہے جڑے بچتے نے پھر اولے پہ جاندے ہیں آدھیاں پہ جاندے ہیں وہ ضائع ہوتا دیکھ کے اے نہیں سوچتا کہ اے بے موسمی آندھی میرے کرتوتہ دی وجہ تو خدا دی قسم ہے اپنے کرتوت سدھے کرو تسی اپنے ٹائم نال اپنی زمینہ دے اشور دینے شروع کرو تو آڑی پکی کنک تے کدی اولے نہیں پہن گے تو آڑی زمینہ تے فصلہ کدی سیلاب نال برباد نہیں ہو گے تو آڑے ہرے ہرے جناب اعلیٰ درختانوں تے ہرے جناب اعلیٰ تو آڑے چارے نو کدی مکڑی آکے نہیں کھائے گی یہ ساری چیزیں وہ تو آدھی ہیں جنہوں سے اللہ دے دین تو دور ہو اچھا بھائی یہ کہنا ہے کہ مولویاں دے کھان دا ذریعہ تو سانو نہ دیو انہاں غریباں نو تے دیو جڑے تواڈے پنڈ رہے میں واضح طور پہ کہتا حق بھی انہوں نے وہ غریب رشتہ دار جڑے تواڈے نے سب تو پہلے انہوں نے دیو ٹھیک ہے ساڈے مدرسے دی واری بڑی لیٹ آتی ہے وہ نظر مدرسہ سارے نو پہلے آتا ہے لیکن مدرسے دی واری بڑی